اکبر کبیرہ ادو خامد دی خیرت بن گئی ادو خامد دے گھر دی ہار سنگار بن گئی جدو اللہ پاک نے اولاد دے چھڈی اے دی حیثیت ماں والی بن گئی نا اور تو آواز آندی ہے او بندے آ ہن اے ماں بن گئی ہے تے ماں دے قدماں تھلے جنت ماں دے قدماں تھلے اسلام نے عزت دیتی اسلام نے ورنہ یورپ اندر خاتون دے تے بڑھاپا آ جائے انہوں کچرے دا مال سمجھیا جاندا اسلام اندر انسان تے بڑھاپا آ جائے ماں ہوئے یا باپ بڑھاپا آ جائے او دی عزت او دی تکریم اندر اضافے ہو جاندے لوگ او دی خدمت کرنا سعادت سمجھ دے اسلام نے عزت دیتی ہے اسلام نے وقار دیتا ہے اللہ اکبر عرض کر رہے ہیں اسلام تو پہلے لوگ نفرتاں کریا کر دے اللہ پاک دے قرآن دا اشارہ بھی ان کانو من قبل لفی ضلال مبین میرے محبوب دے آن تو پہلے جہالتاں ہی جہالتاں سن او لوگوں ہر پاسے ظلمتاں ہنیرے سن اللہ اکبر کبیرہ ایک آن والا میرے محبوب دے کول آیا اے دانا دہیا ہے اے دہیا قلبی میرے پاک نبی کو لایا صلی اللہ علیہ وسلم آکے عرضاں کردہ سونیا کلمہ تے پڑھ لے آئے نا سونیا میرے دل دے خدشے نہیں جاندے کلمہ پڑھ لیا نمازاں پڑھنا اللہ پاک دے قرآن دی تلاوتاں کرنا بیت اللہ دا تو آپ بھی کرنا صفا مروہ دی سائی بھی کرنا سونیا اسلام دے سارے ارکان ملنا لیکن میرے دل دیاں بے چینیاں نہیں جاندیاں میرے دل دیاں پریشانیاں نہیں جاندیاں آقا فرماندے دیا کالیاں پریشانیاں نے کہندہ سونیا تواڈے آن تو پہلے ساڑیاں حالتاں ڈنگراں والیاں بن گئیاں سن آقا جی تواڈے آن تو پہلے ساڑیاں حالتاں حیواناں والیاں بن گئیاں سن تسی آئے ہو نا سانو شعور ملیا تسی آئے ہو نا سانو تہذیب و تمدن دا سبق ملیا آقا تسی آئے ہو نا سانو کو تعلیم ملی ہے تواڈے آن تو پہلے ساڑیاں حالتاں ڈنگر حیواناں والیاں سن آقا جی کلمہ پڑھن تو پہلے ایسے ایسے پاپ کمائے نے ایسے ایسے جرم کر بیٹھا سونیا جدو جرم یاد آندے نے میرے رونگٹے کھڑے ہو جاندے میرے رونگٹے کھڑے ہو جاندے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دہیا کیڑے پاپ کما بیٹھا ہے کیڑیاں غلطیاں کر بیٹھا ہے کہندا سونیا ساڈی برادری دا رواج سی بیٹی پیدا ہوئے انہوں یا تے گلا کٹ کے مار کے ویڑے کو ٹویا بنا نف دفن کر دیندے یا قبرستان اندر جا کے انہوں دفن کر دیتا جاندہ یا کسے پرانے کوئے اندر پرانے کھو اندر انہوں تکا دے دیتا جاندہ او بیچاری تڑپ تڑپ کے مر جاندی اللہ اللہ آقا جی تسی آئے ہو نا اللہ ذوالجلال نے شعور عطا فرمایا تواڈے آن تے تہذیب و تمدن دا سبق ملے اللہ اکبر کبیرہ آؤ لوگوں سنتے جانا ذرا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے آیا کیسیاں رونقاں آئیاں کیسیاں بہاراں آئیاں اے دہی اپنی داستاناں سنا رہے آئے کہندا آقا جی کاروباری سلسلے اندر مینوں کو سفر پیش آ جاندا ہے کاروباری سلسلے اندر کدے دور جانا پہ گیا نا اللہ اکبر کبیرہ میری بیوی حاملہ امید نال سی میں جدو سفر شروع کیتا نا جاندا جاندا اپنی بیوی نو سبق دے جانا اپنی بیوی نو پابند کر جانا اپنی بیوی نو نصیحتاں کر گیا میرے جان تو بعد بیٹا پیدا ہوئے برادری دی دعوت پکائی بیٹا پیدا ہوئے نا سونا جا نام رکھی جے بیٹی پیدا ہو جائے گلا کٹ کے مار دیں گلا دبا کے مار دیں اپنے ویڑے اندر چھوٹا جہا گڑا بنا کے او دے اندر دفن کر دیں آقا میرے جان تو بعد بچی پیدا ہوئی میری بیوی نے سمجھیا نا اللہ پاک نے کھلونا دے چھڑے آئے اللہ پاک نے رونق بنا چھڑیے اللہ اکبر کبیرہ میرا خامن تے کر کوئی نہیں چلو بچی بڑی ہوئے گی ماں بیٹی دل سو کران گیا میرے گھر دی رونق بن جائے میرے گھر دا کھلونا ہی بن جائے اللہ اکبر کبیرہ آقا جی میری بیوی اپنی بچی نال پیار کر دی رہی انہوں پال دی سنبھال دی رہی او دے نال محبتاں کر دی رہی انہوں سینے لالا شفقتاں دین دی رہی اللہ اکبر کبیرہ آقا جی آخر ایک ویلا آیا نا میری بچی چلنے پھرنے والی ہوگی گلاں باتاں کرنے والی ہوگی نا ادھر میرا واپسی دا ٹائم آ جاندا ہے آقا جی جدوں میں اپنے گھر پہنچیا نا اپنے گھر دیاں بہاراں ویکھیاں او چھوٹی جی بچی چلدی پھردی نظر آئی میری بیوی نے دسیا تیرے ابو جان آئے جاؤ
ابو جان نو مل جا کے اللہ اکبر کبیرہ آقا جی جدو ابو ابو کہندی سی نا اودی تتلی زبان چوں گلاں بڑیاں سونیاں لگدیاں آقا انہیں تے پیار نال میرا دل ہی مولیا میں سینے لا لیا محبتاں کرنا پیار کرنا اللہ اکبر کبیرہ لیکن آقا جی جدو محلے اندر گیا اپنی بستی اندر گیا اپنی برادری کو لے گیا نا میں جڑے کر جانا ہر بندہ ہی نظراں پھیر جاندا ہے جدے کول جانا ہر بندہ ہی رستہ بدل جاندا نہ کوئی میرے نال بول کے راضی نہ مینوں بلا کے راضی ہے ہائے اللہ میری توبہ ایسا سخت قسم دا بائی کارڈ کر لیا برادری والیاں نے محلے والیاں نے بستی والیاں نے شہر والیاں سارے بائی کارڈ کر لیا میرا جرم کی ہے میرے گھر اندر بیٹی ہے میرا قصور کی ہے میرے گھر اندر بچی ہے نا اس بچی دی وجہ تو انہاں نفرتاں پا لیاں بچی دی وجہ تو انہاں دشمنیاں پا لیاں اللہ اکبر کبیرہ آقا جی جدو بچی دی وجہ تو انہی نفرتاں ویکھیاں نا آخر میں بھی انسان سا میرا دل بھی پتھر بننا شروع ہو جاندا ہے میرے دل اندر سختیاں آنیاں شروع ہو گئیاں اللہ اکبر کبیرہ میں سوچیا میں کنوں کنوں ناراض کرا میں کیڑے کیڑے کرنل دشمنیاں پاواں میں کیڑے کیڑے کرنل کیڑے کیڑے کر دیاں ناراضگیاں ملواں ایک بیٹی دی وجہ تو ساری مینوں چھڑ گئے نے ایک بیٹی دی وجہ تو ساری اکھیاں پھیر لیاں آخر میرے دل نے مینوں مشورہ دتا نا ساریاں نال بگاڑنا چنگی گل نہیں اکو بچی دا گلا کیوں نہیں دبا دیندا اینوں تو اپنے رستے چوں ہٹا لے ساری برادری تیرے تے راضی ہو جائے گی آقا جی میں اے سوچ دیا ظلم دا فیصلہ کر لے آئے اپنی بچی نو جھوٹ بول کے کسے رشتہ دار نو ملان دے بہانے نال لے آئے آقا جی میں نال جا رہا وہ بچی میرے نال ٹر دی جا رہی رستے اندر پوچھ دی ابو جی کتھے جانا ہے ابو جی کنوں ملن واسطے جانا مگر بختاں دی ماری نو کی پتا سی اے ظالم میرے موت دا انتظام کرنے والا ہے اے ظالم انو موت دی آبادی اندر تکے دین والا اللہ اکبر کبیرہ میرے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دہیا سنا سنا اس معصوم دی داستان سنا اس مظلوم دی بات سنا ایک کون نبی ہے جی دیا شان اللہ پاک دا قرآن بیان کر رہا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین وما ارسلناک الا رحمتا للعالمین آقا جی اپنی بچی نو جدو میں دور لے گیا نا ایک پہاڑی دے دامن اندر یا تے کو کنواں سی نا یا میں اوتے گڑا بنایا جدو گڑا بنایا نا اللہ اکبر کبیرہ اے بچی بار بار پوچھ دی ابو جی دی کی لوڑاں پے گیاں ابو جی گڑے نو کی کرنا ہے او میرے کپڑے صاف کر دیے میرے کپڑے تو مٹیاں چاڑ دیے نا اللہ اکبر کبیرہ مگر اس بیچاری نو کوئی پتہ نہیں ایک آدیاں تیاریاں ہو رہی ہیں اللہ اکبر کبیرہ گھڑا تیار ہو گیا نا میں بڑی بے دردی نال اودے بازواں نو پکڑیا اونوں زبردستی گڑے اندر تھکا دتا نا اس بچی نے میرے کندھیاں نو پکڑیا میرے کپڑیاں نو پکڑیا ہے نالے روندی چیخاں مار دی ابو جی میرا قصور تے دسو نا ابو جی میں کی غلطیاں کر بیٹھی بابلا کیڑے جرم دیاں سزاواں دے رہا ہے اللہ اکبر کبیرہ اور مال کے کائنات دا قرآن بھی کہہ رہا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ تیواں پارا ہی سن ذرا ایک ویلا آن والا اللہ ذوالجلال نے فرمایا اینا قتل کیتیاں گئیاں بچیاں نو میدان حشر اندر بلاواں گا انصاف دے کٹہرے اندر بلاواں گا اور اینا کولوں پوچھاں گا بی ای ذنبل قتلت لیاؤ مقتولوں مظلوموں دسونا تواڈے باپا نے تانوں کیڑے جرم تو قتل کیتا سی تانوں کیڑی غلطی دی سزاواں ملیاں اللہ اللہ کیا تواڈا دنیا تے آنا ہی جرم سی تواڈا پیدا ہو جانا ہی جرم سی اس وجہ تو تواڈے باپا نے قتل کر چھڑیا اللہ اکبر کبیرہ آقا جی روندی چیخاں ماردی رہ گئی او تڑپدی رہ گئی میرے دل اندر کوئی ترس نہ آیا میرے دل اندر ذرا جنیاں بھی نرمیاں پیدا نہ ہویاں اس بیچاری روندی
روندی چیخا مار دی میں مٹی دے اندر چھپا چھڑیا کنکر اندر چھپا چھڑیا پتھر اندر چھپا چھڑیا ہے تڑپ تڑپ کے بیچاری دم دے گئی اللہ اکبر کبیرہ سرکار مدینہ سرور سینہ صلی اللہ علیہ وسلم اس مظلوم دی داستانہ سن کے روئی جا رہے آقا فرما دے نے دہیا پھر دوبارہ سنا ذرا کیویں معاملہ بنیا انہیں پھر دوبارہ سنانا شروع کی دانا اور لوگوں رحمت کائنات دی اکھیاں ڈول پیاں اللہ ذوالجلال نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین